رنا والیاں دی عاقبت خوار تے وانڈے مزے لئی پھردے گندی سوچ گندی سوچ اور آوارہ کتوں والی سوچ مجھ سے سنیے رنا والیاں دے پکن پرونٹھے تے وانڈیاں دی عاقبت خوار رنا والیاں دے پکن پرونٹھے تے وانڈیاں دی عاقبت خوار اس طرح ہے گندی ذہن والے گندی سوچ والے ایسے کرتے ہیں جو گھر کے اخراجات نہیں اٹھاتے وہ یہی سوچ رکھتے ہیں کہ باہر جاؤ پیسہ دو اور مزے اڑاؤ رنا والیاں دی عاقبت خوار تے وانڈے مزے لئی پھردے انج نہیں پترا انج نہیں رنا والیاں دے پکن پرونٹھے تے وانڈیاں دی عاقبت خوار انج گل بنتی ہے انج جے اسی مسلمان ہاں تے پھر انج گل بنتی ہے